محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عبادي ليس لك عليهم سلطان. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی لہو تحیت و ثنا دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد معزز سامعین و ناظرین، حاضرین و منتظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جناب دے اس گاؤں دے اندر لادوے شریف پہلی مرتبہ بندہ ناچیز خطاب واسطے حاضر ہویا. برادرم محمد زمان صاحب دے بیٹے دی سالانہ پیدائش دی محفل. ہاں جی، اللہ تعالی انہاں دے اولاد نو نیک سیرت بنائے. رب کائنات جل وعلا اساں سب دی حاضری نو قبول فرمائے. بڑا انتظار کیتا ہے جناب نے، یقیناً تھک گئے ہو، تہاڈیاں اکھاں دس دیاں پیاں. لیکن کوئی گل نہیں، نیکی دے کماں وچ دیر سویر نیر ہوندی رہندی. محفل لمبی ہوئی ہے یا چھوٹی ہوئی ہے یہ معنی نہیں رکھتی. معنی یہ چیز رکھتی ہے کہ رب کائنات اپنی بارگاہ وچ قبول فرمائے. اللہ تعالیٰ بہنا آنا سننا سنانا قبول فرمائے، اپنی رحمت فرمائے. تے فرعون دا بھی مل پہ جائے گا، بین دا بھی مل پہ جائے گا، انتظار کرن دا بھی مل پہ جائے گا. دوستو، جناب دے سامنے
میں کچھ بھی نہیں بیان کرنا، تسی اگے ہی بڑا انتظار کر بیٹھے ہو، بس ایک دو گلاں نصیحت دیاں کر کے تے جلدی جلدی تانوں بسترے دے قریب کرنے ہیں۔ ذوق نال بولو سبحان اللہ۔ ویکھیا بسترے دا نام سن کے کھڑکے۔ زیادہ دیر حائل نہیں رواں گا تہاڈی نیند اور تہاڈے درمیان، لیکن تسی ایک دھیان رکھو کہ جنی دیر خطاب ہوئے تساں اینجی توجہ نال بہنا ہے تاں جلدی بسترے چ پہنچو گے۔ ایک واری بولو کھو سبحان اللہ۔ دوستو، اللہ تعالی نے بندے دے واسطے 5 جہان پیدا فرمائے۔ کنے جہان پیدا فرمائے؟ 5۔ ایک عالم ارواح ہے، جدوں حالے جسم نہیں بنتا پھر بندہ عالم ارواح چوں ماں دے پیٹ وچ بنے جسم دے اندر منتقل ہوندا ہے۔ وہ دوسری زندگی ہوندی ہے جدے اندر روح جسم ملدے تے ہیں لیکن عمل کرن سوچ بچار دے مکلف نہیں ہوندے، اچھائی برائی دے مکلف پھر بندہ دنیا وچ آوندا ہے۔ اے دنیا ہے جدے وچ اساں اکھ کھولی ہے، اے دے وچ چنگائی برائی اچھائی سارا کچھ اے دے اندر بندہ آ گیا۔ اے دے وچ مولا تعالی نے ساڈے واسطے فرق تمیز واسطے عقل، ہدایت دے راہ نو پچھانن واسطے دل اور ایمان، نبیاں دی ہدایت، قرآن کتاب دی ہدایت، اولیاء اللہ، کائنات دے ذرے ذرے وچ رب دیاں نشانیاں، کیویں ایک بیج جڑا کہ ٹھوس ہوندا ہے زمین وچ جاندا ہے، پانی تے مٹی دے اندر رہندا ہے، پھر او بیج ایک تناور درخت بن جاندا ہے، او دے اوتے پھل پھل میوے پتے ہریالی سارا کچھ ہوندا ہے۔ کون ہے جڑا اس ہر شے نو تیار کردا ہے پہچانن واسطے؟ اللہ دی پہچان نشانیاں کائنات دی ہر شے وچ جڑیاں کہ بلندیاں نے بندے نو کہ بندیا غور کر، پیدا کرن والے نو پہچان تے اپنا آخرت دا راہ سیدھا کر لے۔ اے دے وچ ہدایت بھی ہے، گمراہی بھی ہے، کفر بھی ہے، اسلام بھی ہے، پاک بھی ہے، پلیت بھی ہے، حق بھی ہے، باطل بھی ہے، سچ بھی ہے، جھوٹ بھی ہے، نیکی بھی ہے، بدی بھی ہے، ہر شے اس دنیا دے اندر بندے نے ایدے وچ تمیز کر کے اچھے اعمال کر کے سونے راہ تے چل کے اللہ تعالی دی مرضی دے مطابق کوشش کر کے اپنی آخرت واسطے ذخیرہ کرنا ہے، اپنے نیک اعمال دا جڑے پیدا کرن والے نو بھی پسند ہون تے او دے محبوب نو بھی پسند ہون، کیونکہ اے دے تو بعد جہان ہے جڑا کہ مسافر خانہ دنیا دا ختم ہویا، اگے پھر برزخ ہے، کسے خوش نصیب نو کفن دفن نصیب ہو جاندا ہے، کوئی سڑ کے مر جاندا ہے، کوئی پرزے پرزے ہو کے مر جاندا ہے، کیویں کیویں دی موت ہوندی ہے۔ اے وے کہ مولا ایمان دے تے پھر پاویں روڑی دے دے، پاویں ٹرک دے ٹائر تھلے دے، پاویں بجلی نال مارے، پاویں اگ نال ساڑے، پاویں ریل تے پٹری دے اوتے رب سونا موت دے وے، ایمان نال دے چھڈے تے جسم نام ہی رہیا تے چل رب دی بارگاہ وچ تے رہ جائے گی نا۔ اگے انتظار ہے پھر قیامت تک دا حشر دے میدان دے برپا ہون دا۔
وہ قبراں وچ کرنا ہے، برزخ وچ کرنا ہے، ہر کسے نے اوتھے رہنا ہے، جنج دے اعمال کیتے ہون گے اونج دا اوتھے بندوبست مل جائے گا۔ پھر قیامت والے دن حشر دے میدان وچ مولا کائنات حساب کتاب کر کے دو ہی مکان انہیں بنائے نے جڑے انہیں دنیا دی زندگی دی محنت دے بدلے دینے نے، یا ایک جنت ہے یا ایک دوزخ ہے۔ تیسری شہر رب نے قیامت والے دن بنائی، تیسرا کوئی کوٹھا نہیں کہ جدے وچ وہ باڑے گا کہ جیڑا بندہ دنیا وچ نبیاں پیغمبراں دے پیچھے ٹردا ہے کتھے جائے گا؟ بولو تے صحیح نا؟ جیڑا بندہ نبیاں پیغمبراں دی تابعداری کردا ہے کتھے جائے گا؟ جیڑا بندہ شیطان دی تابعداری کردا ہے کتھے جائے گا؟ تے جیڑا بندہ نبیاں پیغمبراں دا ہو کے نبیاں پیغمبراں دے نال نسبت جوڑ کے شیطان دے پیچھے جائے، او دے واسطے کوئی تیسرا ٹھکانہ رب نے بنایا ہے؟ مومناں دی ہو گئی جنت، کافراں دی ہو گئی دوزخ۔ تے اے جڑا وچوں مومن بھی ہوندا ہے نقل بھی غیراں دی کردا ہے، اے دا کوئی تیسرا ٹھکانہ رب نے بنایا؟ انہیں بھی کتھے جانا ہے؟ استاداں پیچھے، انہیں بھی اپنے استاد پیچھے جانا ہے۔ تو میرے دوستو اے دنیاوی زندگی ہے، اس زندگی دے اتے ہی دار و مدار ہے بندے دی آخرت دا۔ ہن ایسے زندگی وچ محنت ہونی ہے، ایسے زندگی وچ تمیز ہونی ہے، ایسے زندگی وچ اساں کچھ کمانا ہے۔ او کیے جیڑا سانو فائدہ دے گا، کیے جیڑا سانو نقصان دے گا، کیڑیاں چیزاں نے جیڑیاں اللہ تعالیٰ نے ساڈی نجات، سانو رحمت، مغفرت، بخشش، جنت اور اپنی رضا واسطے دتیاں نے، کیڑیاں شیواں ایسیاں پیدا ہوئیاں نے جیڑیاں سانو مغفرت، جنت، بخشش، اللہ تعالیٰ دی رضا تو کڈ کے تے دوزخ، لعنت، نحوست اور زحمت دے اندر پان والیاں نے۔ رب دا قرآن ویکھنے آ، مصطفیٰ دا فرمان ویکھنے آ، ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ارشاد ربانی فرمایا رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر عارف کھڑی میاں محمد بخش جس کتاب دی تعریف کر دیاں فرماندے نے، اے قرآن نورانی شیشہ جڑا سدھا راہ وکھاوے، اے قرآن نورانی شیشہ جڑا سدھا راہ وکھاوے، پڑھ سن کے جو عمل کرے سی او سدھا جنت جاوے، پڑھ سن کے جو عمل کرے سی او سدھا جنت جاوے۔ ارشاد ربانی فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا
ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ. ذرا توجہ نال تے بولنا سبحان اللہ. میرا پروردگار فرماندا ہے بے شک او لوگ جڑے ایمان لے آئے اللہ تے فرشتیاں تے کتاباں تے نبیاں تے آخرت دے دن دے حساب تے. رب فرماندا ہے جڑے ایمان لے کے آئے وعملوا الصالحات اور انہوں نے نیک اعمال اختیار فرمائے اچھائی دے رستے تے چل دے رہے اللہ دے قرآن دی ہدایت تے چل دے رہے اللہ دے پاک نبی دی سنت دے پابند رہے. جدھر اللہ دا حکم ہویا ٹر پیندے سن جدھروں رب نے روکیا ہے اس پاسوں رک پیندے سن. نبی نے جدھر ٹوریا ٹر پینا ہے جیڑی شے نو نبی نے منع فرمایا ہے ادھروں منع ہو جانا ہے. وعملوا الصالحات انہوں نے اعمال نیک تے اچھے اختیار فرمائے او برے اعمال والے پاسے ہوئے نہیں اچھے اعمال اختیار کر دے رہے. رب العالمین جل مجدہ الکریم فرماندا ہے او ساری کائنات نالوں اعلی نے اچے نے شان والے نے. کی مطلب ہوے گا تہیا قلبی مومن پابند پاک نبی دا نیک اعمال کرن والا مگر جے رب دا فرشتہ بھی زمین تے آوے گا وہ بھی ایدہ روپ دھاڑ کے آوے گا. فرشتہ انسان دی شکل اختیار کر رہا ہوئے کادے واسطے تاکہ پتہ لگے لوگانوں او لوگوں او زمین دے اتے ٹرن والے جڑے پاک نبی دے غلام ہوندے نے نورانی فرشتے بھی انہاں دے عمل ویکھ کے انہاں دے اتے رشک کر دے نے. اللہ فرماندا ہے او کائنات دی ہر شے نالوں افضل نے جڑے نیک اعمال اختیار فرماندے نے. ایتھے میں بحث نہیں کردا اولیاء اللہ عام فرشتیاں نالوں افضل نے مومن اولیاء اللہ عام فرشتیاں نالوں افضل نے اللہ دے نبی تے رسول مرسل فرشتیاں نالوں افضل نے تے جڑے عام مومنین ہیں او زمینی عام فرشتیاں نالوں افضل نے. جڑے نیک دے تابعدار صالح لوگ ہوئی اولیاء اللہ. غور فرما خدا دے بندیا فرمایا مومن جڑا ایمان والا وے عمل صالح اختیار کردا ہے اس کائنات دے ہر شے تمام مخلوق نالوں اعلی تے افضل ہے. فرمایا جزاؤہم عند ربہم انہاں دے رب دے کول پھر انہاں دا بدلہ کیے او بدلہ سن جڑا اللہ نے نیکیاں کماون والیاں واسطے تیار فرما کے رکھیا ہوئے. فرمایا جنات عدن تجری من تحتها الانہار او جنت جیڑی موتیاں نال تیار کیتی گئی ہے جدے تھلے نہراں پیاں چلدیاں نے موتیاں جڑی جنت ہیرے جواہرات او دے اندر لگے ہوئے نے او دے وچ نہراں پیاں چلدیاں نے خالدین فیہا ہمیشہ رہیں گے پھر اس جنت دے اندر. اللہ تبارک و تعالی اوتھے ہمیشہ رکھے گا آبادا رضی اللہ عنہم. اللہ فرماندا ہے اللہ انہاں تے راضی ہو گیا ورضوا عنہ اور وہ اللہ تے راضی ہو گئے. ذالک لمن خشی ربہ اے اس واسطے انہاں نو عطا فرمایا ہے کیونکہ اپنے رب دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گئے سن قیامت والے دن کیویں پیش ہوواں گے مالک دی بارگاہ وچ. ہنے نیک اعمال کر لئیے ہنے برائی تو بچ جائیے شیطانی راواں تو بچ جائیے. میرا پروردگار فرماندا ہے او دنیا دے اندر ڈر جو گئے سن تا میں مولا نے
نے موتیاں جڑی نہراں والی جنت دا مالک بنا چھڑیا ملیا کی ہے جنت کیڑی جدے ہیرے جواہرات لگے عاشق کدا بنیا دنیا میں بڈی دا جنہیں آرٹیفیشل زیور پائے وہ جڑے ہفتے دساں دن انہاں دی کلی بھی لے جاندی تے جنت وچ کی ہونے نے سچے موتی کنداں تے چھتاں تے تخت تے تاج تے ہر شے دے اوتے اللہ نے موتیاں نال سجاوٹ کیتی ہیرے موتیاں نال پھر جنت ملی جنت دے اندر ہمیشہ دا قیام ملیا نال کی ملدا پیا پروردگار نے نال دتی ہے اپنی رضا وردو عنہ رضی اللہ عنہم وردو رضا لبی جن نے گندے پانی دے قطرے تو ایک خوش شکل انسان بنایا کوئی خوش شکل ہوندے نے کوئی بد شکل ہوندے نے یہ اپنے اپنے شکل ہوندے اللہ نے گندے پانی دے قطرے تو ایک شکل دی پورا نمونہ بنایا وہی پانی باہر نکلدا ہے بندے نو اپنے پانی تو نفرت ہوندی ہے وہی پانی مولا اپنی قدرت وکھاندا ہے اس پلیت پانی دے قطرے تو انسان دی شکل تیار کر دیندا ہے اج انسان ہے اج اچھی جگہ تے بیٹھا ہے اج بولدا پیا اج 50 بندہ سندا پیا کل حقیقت کی سی گندے پانی دے قطرے تو نکلے کریمی کدی ہے اس بے نیاز دی بولو تے صحیح نا کریمی کدی ہے پھر اس اللہ نے کرم کیتا ہے پھر دنیا وچ پھر کوئی دوست کوئی محبت کردا کوئی پیار کردا کوئی نیڑے نہ بوے تے انہوں سکون نہیں لبدا ہوندا انسان نال ایویں کہ نہیں توجہ نہیں فرمائی جائے تو انہیں جن نے اتنا کرم کیتا سی نا کہ ایسی بد حالت جیڑی کے پلیتی ہے جیڑی کے بدبو ہے قابل نفرت ہے اللہ نے اوتھوں چک کے قابل عزت بنایا خوشبودار بنایا پاک بنایا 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 اللہ فرماندا ہے جنوں میں انج بنایا سی او دے تے کی ہو گیا میں راضی کی دے دتی اونوں بولو تے صحیح نا رضا دتی کا دے نال ہے ان الذين آمنوا وعملوا الصالحات ایمان تے عمل بولو تے صحیح نا ایمان تے عمل رب نے اے نہیں فرمایا کہ میں ملنگاں نو دے چھڈی اے نہیں فرمایا میں مولویاں نو دے چھڈی اللہ نے فرمایا ایمان ہووے عمل نیک ہووے میں پروردگار نے جنت دے چھڈی دنیا وچ اکٹھا کرن والا کی ہویا پھر بولو تے صحیح نا ایمان تے عمل صالح ایمان تے عمل صالح کی ہے جیڑا اللہ نے قرآن وچ دسیا ہے مصطفیٰ نے اپنی زندگی وچ کیتا ہے نبی دے یاراں نے جدھر بلایا ہے وہ عمل صالح ہے نیک ہے اچھا ہے بندے دی نجات واسطے تے اللہ دی رحمت واسطے کافی ہے اکٹھا کی کرنا ہے ایمان اور عمل اے دو ہی شے اساں اپنے دامن وچ ویکھنا ہے کہ ایمان تے عمل صالح ساڈے کول ہے کنا ایک جمع کیتا ہے اسی ایمان ساڈا اے وے کہ سارا دن بازار وچ رہیے نا سارا دن بازار وچ سانو اذان سن کے خدا دا گھر نہیں یاد آندا جدو پیشاب آندا ہے نا اودوں آندے نے او یار دسی مسجد کیڑے پاسے اے ساڈے ایمان نے نماز دا وقت ہوئے گا اذان ہوئے گی مؤذن اللہ دا بلاوا سنائے گا لوگو آ جاؤ کامیابی وال یہ دے کانے چو آواز نہیں پینی
یہ مسجد وال نہیں جائے گا. جو ہی اینوں بھار پین لگنا ہے مسانے تے انہیں پوچھنا کہ اے ایمان رہ گئے نے سارے. حالانکہ پیشاب کر لگیا تو تھانہ لبنا چاہیے. بولو دے صحیح نا. خدا دے بندیا ایمان اور عمل صالح یہ جمع کرنا ہے. ایمان کیے اللہ تے اللہ دے محبوب دے نال نسبت والی جیڑی بھی شے ہوے کائنات دے اندر اس ہر شے نال پیار کردا ہوے. رب دے محبوب دے دتے ہر تحفے دا احترام کردا ہوے. فرض تو لے کے سنت تک میرے پاک نبی سرکار دا تابعدار ہوے. اللہ دے محبوب دی کوئی ادا کوئی پسند کوئی عمل کوئی خوبی کوئی بھی چھڑدا نہ ہوے. جس راہ تے نبی نے بلایا ہے ٹوریا ہے پکاریا ہے اسے راہ دے اوتے پکا رہ جائے. اینو ایمان تے عمل صالح کہندے نے. تے مسجد اللہ اکبر مسجد دا مقام کی ہے. میرے کملی والے حبیب نے فرمایا اگر کسی نے دنیا میں جنت جانا ہوئے مسجد چلا جائے. فرمایا مسجداں جنت دے ٹکڑے نے. قیامت ہونی ہے نا زمین بھی فنا ہونی ہے آسمان بھی فنا ہونا ہے. پتھر پہاڑ ہر شے اللہ نے ساری کائنات میں برباد کر دینا ہے. لیکن جیڑیاں مسجداں نے جیڑیاں اللہ دے سجدے واسطے بنائیاں گئیاں نے انہاں نوں انجی چوک کے میرے پروردگار نے جنت دے نال رکھ دینا. کتے رکھ دینا ہے؟ فرمایا جن نے جنت جانا ہوئے دنیا ہے وہ مسجد وچ آ جائے. کتے آ جائے ہو تے سانو مسجد دی لیٹرین لبدی ہے. بس لیٹرین ساڈی گٹر نال سلام دعائے. اللہ ایمان عمل صالح ہووے تے رب کائنات جل والا فرماندا ہے رضا بھی دے دیاں گا جنت بھی. بولو تے صحیح نا. توجہ ہے کہ نہیں. ہن کیڑی شے ہے جیڑی دنیا وچ نہیں چاہیے؟ پڑھا رب دا قرآن. ذوق نال بولو نا سبحان اللہ. ارشاد ربانی نے فرمایا ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها اولئك هم الشر البرية. بے شک جنہ لوگاں نے کفر کیتا اہل کتاب ہون یا مشرک ہون یہودی تے عیسائی ہون یا مشرک ہون اللہ تعالیٰ فرماندا ہے وہ جہنم دی اگ وچ ہمیشہ رہن گے اور وہ ساری کائنات نالوں برے نے. ساری کائنات نالوں کی نے بولو برے نے. کی نہیں چاہیدا؟ کفر نہیں چاہیدا تے شرک تے پھر بائیاں سپارہ کھولو تے دوسرا ورقہ کھولو. رب العالمین فرماندا ہے لا تطع الکافرین والمنافقین. فرماندا ہے اے سنن والے کن کھول کے سن لے. لا تطع نہ تابعداری کری نہ مگر چلی. لا تطع الکافرین والمنافقین. اے مسلمانا نہ کافراں دے پیچھے جاویں نہ منافقاں دے پیچھے جاویں. اگر جانا ہووے میرے پاک محمد کریم رسول دے پیچھے جاویں. ادھر ویکھو اللہ وحدہ لا شریک مولا سونے نے صاف لفظاں وچ دس چھڈیا او بندیو خدا دیو اس دنیا دی زندگی دے اندر تسی جمع کرن آئے ہو اپنی آخرت دے واسطے ذخیرہ کرن آئے ہو. کوئی سامان چاہیے تانوں میں تانوں اے دنیا تاں دتی ہے تاکہ اپنے آن والے دن واسطے آن والے مقام واسطے تسی اپنے واسطے کچھ خزانہ جمع فرما
فرما لو تے خدا دے بندے او دے اندر کفر نہ ہوندے آ جے، شرک نہ ہوندے آ جے، کافراں دی تابعداری نہ ہوندے آ جے۔ اگر جمع کرنا ہوئے ایک ایمان جمع کر دے رہا جے، دوسرا نیکیاں جمع کر دے رہا جے۔ پیر باؤ فرماندہ ہے جو دم غافل سو دم کافر، سانو مرشد سبق پڑھایا سخنی تے گیاں کھل اکھیاں اساں چت مولا ول لایا۔ اساں ایسا عشقی کمایا، مرن تھی اگے مر گئے باہو باہو، مرن تھی اگے مر گئے باہو تا مطلب نو پایا۔ توجہ نال بولو سبحان اللہ۔ ہن ایمان جمع کرنا ہے، عمل نیک جمع کرنے نے، اور کافراں دی منافقاں دی تابعداری نہیں کرنی، کفر نہیں لینا، شرک نہیں لینا۔ میرے پروردگار نے واضح فرما چھڈیا، او بندیو خدا دیو انہاں شیواں تو بچیو تے اے شیواں جمع کر لیا جے۔ اللہ رب العالمین نے دوسرے مقام تے فرمایا وَأَمَّا من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ فرمایا جیڑے لوگ ڈر گئے اپنے پروردگار دی بارگاہ دے اندر کھڑے ہون تو قیامت دا دن ہونا ہے، حساب کتاب دا دن ہونا ہے، مالک دی بارگاہ وچ پیشی ہوے گی، انبیاء قطاراں بنا کے کھڑے ہون گے، 1.25 لاکھ کم و بیش انبیاء موجود ہون گے جڑے ہدایت لے کے آئے تیرے میرے واسطے۔ انہاں نبیاں دے سامنے اپنے مالک نو کی منہ وکھاواں گا اگر برے اعمال کر کے گیا تے؟ حضور نے اللہ فرماندا ہے جنہیں ایک گمان کر کے خوف دل وچ رکھ لیا، ونہى النفس عن الهوى، اور اپنے آپ نو برائی تو روک لیا، برے رستے تو روک لیا، رب فرماندا ہے اے ہی بندہ ہے جنوں میں جنت ٹھکانہ دے چھڈیا ہے۔ کیڑا؟ جیڑا برائی دے راہ تے ٹریا نہیں، برائی آئی ہے انہیں ویکھیا برائی ہے، انہیں اپنا پیر ہٹا لیا، روک لیا انہیں اس رستے تو، انہیں کہا نا میں اپنی خواہش تے چھڑ سکنا وا مگر اللہ دے رسول دی تابعداری نہیں چھڑ سکتا۔
خدا دے حبیب دی تابعداری فرمایا رب فرماندا ہے میں انہوں جنت دیاں گا کی دیاں گا وَأَمَّا مَن طَغَىٰ فَأَمَّا مَن طَغَىٰ وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ جن نے سرکشی کیتی اور دنیا دی زندگی نو ترجیح دیتی انہیں سمجھا آخرت ویکھی جائے گی اے جان مٹھا اگلا کس ڈٹھا اے دنیا ہے ویکھو نا برادری اچ بھی تے رہنا ہے ویکھو جی دنیا ترقی کر رہی ہے آخر ویکھو جی اسی کی کریے چشتی کلے ہی آ گئے نے ویکھو جی او جی فلان جن نے دنیا دی زندگی نو ترجیح دیتی گل تے تہاڈی سچی ہے پر کھاواں گے کتھوں نوکری کیویں لگاں گے فلان فرمایا دنیا دی زندگی نو ترجیح دے دیتی اللہ تعالیٰ دے حکم تو منہ موڑ لیا رب سونا فرماندا ہے میں دا ٹھکانہ جہنم وچ بنا دیاں گا کتے بنا دیاں گا مثلا بندہ ٹردا 8 دنوں بعد وال ود گئے نے کناں دے چڑھن لگ پئے نے ٹردے آندا چلو جامت کراؤ نا وال کٹاؤ نا توجہ ہے نا حمام دے اوتے جاندا ہے حمام دے اوتے جا کے تے اونوں آندا ہے تصویراں لگیاں ہوندیاں نے کوئی چھلے منہ ہوندے نے کسے دا سر انج ہوندا ہے جویں باندر دا پچھواڑا ہوندا ہے کوئی کس طرح ہوندا ہے کوئی کس طرح ہوندا ہے انہاں تصویراں جیڑیاں پوری دنیا ہے ہر کوئی انہاں دے نک ویکھ کے پہچان جاندا ہے کہ اے مسلمان تے چھڈ پاکستان دے ہی نہیں ہر کسی نوں یہ پتہ ہوندا ہے کہ مسلمان ہونا تے بڑی دور دی گل ہے پاکستان دے بھی نہیں تے انہاں کافراں ول انگلی کر کے آندا ہے انج دی میری تصویر بنا دے جامت انج دی کر دے ادھروں وڈ دے پچھوں چھل دے تھوڑا جا اونچا کر دے اوتے تھوڑا جا بودا بنا دے حجامت کرن گیا تے تابعداری کدی کیتی سناواں پاک نبی دا فرمان مشکات شریف دی حدیث کتاب الاداب دے اندر کتاب الادب دے اندر میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ایک صحابی حضور دی خدمت عالیہ دے اندر جمع ہوئے حاضر ہوئے انہاں دے نال ایک بچہ سی او دے وال انج سن میرے پاک نبی سرکار نے اونوں تشبیہ کیویں دتی او دے پاسیاں تو وال کٹے ہوئے سن او دے سر دے اوتے والاں دا گچھا ہے سی میرے پاک نبی سرکار نے فرمایا انج وال نہ بنایا کرو جویں آسماناں دے اوتے بدل آ جاندے نے فرمایا یا سارے لوا دیا کرو یا سارے چھڈ دیا کرو ادھے اتار دینا ادھے رکھ لینا فرمایا اے میری شریعت جائز نہیں پاسے تو لوا لے نے اوتے رکھ لے نے حضور نے فرمایا انج نہ کریا کرو جویں آسمان تے کتے بدل ہوندا ہے کتے نیلا دسدا ہے کتے پھر بدل دی ٹکڑی ہوندی ہے کتے بدل ہے کتے آسمان ہے فرمایا یا سارے ہی لوا دیا کرو تے یا سارے ہی بولو تے صحیح نہ تے اپنے رسول نو چھڈ کے تے ٹریا کافر پیچھے تے پھر آندا ہے میں اسی الحمدللہ عاشق رسول ہاں اسی مسلمان ہاں مولوی صاحب کلمہ پڑھنے والے نے تے بخشے ہی جانا جنہیں کلمہ پڑھ لیا حضور دا داخل الجنہ انہیں تے جنت وچ جانا مولویاں نے ایویں شرطاں بنائیاں ہوئیاں مولویاں نے تے ایویں پابندیاں لائیاں ہیں نہ سونیا جویں کہ سم فون کران واسطے ہوندی ہے
پر ਉਹਨੂੰ ਮੋਬਾਈਲ 'ਚ ਪਾਉਣਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਉਹਦੇ 'ਚ ਈਜ਼ੀ ਲੋਡ ਕਰਾਉਣਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਫਿਰ ਕੰਪਨੀ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰਕੇ ਕਨੈਕਸ਼ਨ ਚਾਲੂ ਕਰਾਉਣਾ ਪੈਂਦਾ ਹੈ। ਕਲਮਾ ਵੀ ਜੰਨਤ ਵਾਸਤੇ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤਾ ਹੈ, ਪਰ ਜੰਤੀਆਂ ਦੀ ਤਾਬੇਦਾਰੀ ਕਰਾਂਗੇ ਤੇ ਰੱਬ ਜੰਨਤ عطا ਫਰਮਾਏਗਾ। ਹਾਂਜੀ, ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਅੰਬਿਆ ਹਿਦਾਇਤ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਜੰਨਤ ਦੀ, ਉਸ ਹਿਦਾਇਤ ਤੇ ਟੁਰਨਾ ਪੈਣਾ ਹੈ। ਕੱਲੇ ਕਲਮੇ ਨਾਲ ਜੰਨਤ ਲੱਭਦੀ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬਈ ਨੂੰ ਵੀ ਲੱਭ ਜਾਣੀ ਸੀ। ਉਹ ਤੇ ਨਮਾਜ਼ ਵੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜਦਾ ਸੀ। ਕੱਲੇ ਕਲਮੇ ਨਾਲ ਨਹੀਂ ਲੱਭਣੀ, ਕਲਮਾ ਵੀ ਪੜਨਾ ਪੈਣਾ ਹੈ ਤੇ ਕਲਮੇ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੂੰ ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਬਣਾਉਣਾ ਪੈਣਾ ਹੈ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਗੌਰ ਨਾਲ, ਬੋਲੋ ਸੁਭਾਨ अल्लाह। मेरे आका इनामदार सरकार ने फरमाया क़यामत दा दिन होएगा, ये मैं तीसरे तबके दी निशानदेही पिया करना वा कि एक ते जन्नत जाणगे, दूसरे दोज़ख जाणगे। मोमिन जन्नती, काफिर दोज़खी। सोचना है वे जेड़ा होवे मोमिन चले काफरां दे पिछे, पढ़े कलमा चले काफरां दे पिछे, एदे वास्ते रब ने कोई तीसरी थां नहीं जे बनाई। ये उन्हां दे थल्ले ही जाएगा जिन्हां दे थल्ले दुनिया विच लग के रहिंदा सी। मेरे सोने नबी दी हदीस है, सही हदीस है। कमली वाले हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों क़यामत दा दिन होएगा, अल्लाह तबारक व तआला एक ऐलान करने वाले फरिश्ते कोलों ऐलान कराएगा। ऐ फरिश्ते ऐलान कर दे, की ऐलान होवेगा? ऐना ज़ालिमा, जालिम लोग किथे ने, जुल्म करने वाले लोग किथे ने? व अशबाहु ज़ालिमा, और ज़ालिमा वर्गियां शक्लां बनाने वाले लोग किथे ने? व अशबाहु ज़ालिमा व अअवानु ज़ालिमा, और ओ लोग किथे ने जेड़े ज़ालिमां दे मददगार हुंदे सन, जेड़े ज़ालिमां नूं कलम बना के देंदे सन, जेड़े ज़ालिमां नूं दवात देंदे सन, स्याही पा के सफूफ पा के देंदे सन, ओ किथे ने? रब सोना फरमाएगा सारियां नूं जमा करा लो। ओ ऐलान करने वाला ऐलान करेगा, ज़ालिमां नूं भी लैके आवो, ज़ालिमां वर्गियां बूथियां बनाने वालियां नूं भी लैके आवो, ज़ालिमां दे मदद करने वालियां नूं भी लैके आवो। सारियां नूं जमा करके लोहे दे संदूक दे अंदर पा के मेरा परवरदिगार कट्ठा ही जहन्नम दे अंदर पा देवेगा। ज़ालिमां नूं, ज़ालिमां ते जुल्म कीता, अपने अंजाम नूं पहुंचे, जालिम दे दोज़ख जा रहा वे। अशबाहु ज़ालिमा, ज़ालिमा वर्गियां शक्लां बनाने वाले, शक्ल ज़ालिमा वर्गी किवें बनदी है? उवें ही बनदी है ओ जेड़े अक़वामे मुत्तहिदा विच बैठ के फैसले करन मुसलमानां दे उत्ते बंब मरवान, इराक दे अंदर, लीबिया दे अंदर, लुबनान दे अंदर, फलस्तीन दे अंदर, उन्हां ज़ालिमा वर्गियां हिजामतां मुसलमान बनवावे, हमामा दे जाके उन्हां वांगू दाड़ियां दियां कट्टां बनवावे, उन्हां वांगू सिर दे वाल कटवावे, उन्हां वांगू अपना जनाब मुछां बनवावे, उन्हां वांगू जाके अखां दे बरवट्टे बनवावे, हिजामतां दे डिजाइन उन्हां काफरां वाले बनावे। ओ जेड़े काफिर ने, मुशरिक ने, शिरक जैसा जुल्म नहीं करदे ने, अल्लाह दी जमीन दे उत्ते अल्लाह दे बंदियां नूं बंब मार मार के पूरा पूरा पिंड, शहर, सूबा ते मुल्क साड़ देंदे ने। ऐसे ज़ालिमां वर्गियां शक्लां बनाण वाला ओ मेरे दोस्ता ओ कोई होर नहीं होना, ओ आप ही होवांगे जेड़े उन्हां वर्गे बूथे बनाण वाले हैं। अल्लाह सोना दा पाक नबी फरमांदे ने, मेरा रब ऐलान करा के जिस जहन्नम में उन्हां नूं सुटेगा, उसे जहन्नम दे अंदर उन्हां वर्गियां बूथियां बनाण वालियां नूं सुटेगा। जाग इंसाना, जा
انسانا نہ کرنی دی پیاری او جاگ انسانا جاگ انسانا نہ کرنی دی پیاری اس مسافری خانے اندر لٹے گئے کئی بیوپاری اس مسافر خانے اندر لٹے گئے کئی بیوپاری میاں صاحب آندے نے سونیا جاگ سونیا جاگ اے مسافر خانہ ہے دنیا دا کئی وپاری آندے نے اس منڈی دے اندر تے آ کے آندے نے جنت لین مغفرت لین رحمت لین فضل لین مولا دی رضا لین کملی والے دے قدماں وچ تھاں لین لے بیندے نے جہنم کما بیندے نے پیڑے اعمال میاں صاحب آندے نے سمینا جاگ کے رویں جاگ کے رویں ایمان اپنا ضمیر اپنا دل اپنا جگا کے رکھیں لٹیا نہ جاویں میاں شیر محمد شرک پوری آنگو چنگے سودے تے ہاتھ پاویں اللہ حضور نے کی فرمایا چلو ظالم دے دوزخ گئے اشباہ الظالمہ جڑے ظالماں ورگیاں صورتاں بنا ظالماں ورگیاں صورتاں دس ظالماں ورگیاں صورتاں کون کون بناتا ہے سر پہ دستار کتھے گئی پگ گئی پف آیا میرے نبی نے فرمایا سی العمائم تیجان العرب پگاں مسلماناں دا تاج نے پگاں مسلماناں دا تاج نے اج تاج ساڈے کتھے جاندے نے کتھے نے شہنشاہ ہی نہیں رہے تے تاج کتھوں ہونا مسلمان شہنشاہ ہوندا کتھے گئے تاج ساڈے ہر نبی نے سر کجے ہے ہر نبی نے کپڑا رکھے ہے اللہ ظالماں دی مدد کرنے والے حضور نے فرمایا رب سارے نو اکٹھا کر لوہے دے صندوق وچ پا کے تابوت من حدید فیرما بہم فی جہنم سارے نو اکٹھا کر کے تے پھر کٹھیاں دوزخ وچ چھوڑ دتا جائے وہ جڑا مسلماناں دے بم مارے او دا پتلا تے ساڑ سکدا مسلمان اج دا لیکن جڑی او دی حلیہ او دی شکل خود بنائی ہے اپنا سوٹ نہیں ساڑ سکدا جڑا دنیا دا بدترین ظالم ہے انہیں پایا کیوں ہوندا ہے پینٹ کوٹ تے رحمت والے نبی دے امتیاں نے کی پایا ہوندا ہے اتھے ہی اندازہ لا سکنے کہ کون ظالم نے تے کون امن والے نے جڑے ظالماں دے لباس تو بغیر اپنے تعلیمی ادارے وچ داخل نہیں ہو سکتے سمجھ لینا او ظالم نے ظالماں دے حامی نے تے مددگار نے او تینوں بھی ظالماں نال رلا کے تیری اولاد نو دوزخ وچ سٹانا چاہندے نے اپنی اولاد نو پڑھانا ہی تے اس بوئے تے بھیج جیڑا کافر والے لباس دا مطالبہ نہ کرے میرے محمد عربی دی سنت دا مطالبہ کرے کیونکہ سب سے اولا آلہ ہمارا نبی سب سے بالا سب نال کہہ دیو ذرا سب سے اولا والا
نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی ارے دونوں عالم کا دولا ہمارا نبی سب سے اولا تے ایڈا اعلیٰ نبی ایڈا اچھی شان والا نبی ہوئے تے اس نبی دا طریقہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ تعالیٰ فرماندہ رسول دی زندگی وچ تواڈے واسطے بہترین نمونہ تواڈے واسطے کی ہے ساڈے نبی پاک دی زندگی وچ کی ہے بولو تے صحیح نا کسے ہور دی زندگی حضور دی زندگی پاک دا مقابلہ کر سکدی ہے بولو تے صحیح نا تے میرے کملی والے حبیب نے تنگ کپڑے پائے نے یا کھلے کپڑے پائے نے میرے حبیب نے عورتاں نو پردہ کرایا یا بے پرد رکھیا ہے میرے کملی والے حبیب سرکار دیاں 12 شادیاں ہویاں نے مگر کوئی کائنات دا بندہ یہ نہیں ثابت کر سکدا کہ سونے نبی دی کوئی زوجہ محترمہ کدی کوئی سامان لین واسطے گلی بازار چاہیے ہوئے ساری کائنات جاندی ہے جنہ بیبیاں نو میرے اللہ نے نبی دی زوجہ ہون دا شرف دیتا ہے یا نبی دی بیٹی ہون دا شرف دیتا ہے انہاں نو اللہ نے حیا دے اندر انج گنے کہ دنیا نے کدی انہاں دا سایہ بھی نہیں ویکھیا انہاں نے بھوک نال گزارا کیتا ہے صبر کیتا ہے شکر کیتا ہے تے 4 دیواری وچ کیتا ہے 4 دیواری جو باہر کدی آئیاں تسی 3 سپارے قرآن کھول لو نبی پاک دیاں 12 بیبیاں پاکاں وچوں کوئی بیبی تانوں بازار وچ نظر نہیں آئی اگر بازار وچ رب نے بیان کیتی ہے نا نبی پاک دی شریعت آن تو بعد تے پتہ کدی بیبی بیان کیتی ہے پڑھا رب دا قرآن رب سونے نے کی فرمایا سی کہ کافراں تے منافقاں دے پیچھے چلنا کافراں منافقاں پیچھے چلنا جدیاں 2-4 بیبیاں ہون او دے گھر دیاں لوڑاں بہتیاں ہوندیاں نے یا جدیاں 12 ہون او دیاں بہتیاں ہوندیاں نے یا ایک والے دیاں بہتیاں ہوندیاں نے بولو تے صحیح نا ایک والے دیاں لوڑاں بہتیاں ہوندیاں نے 3-4 والے دیاں ہوندیاں نے بہتیاں لوڑاں یا 12 والے دیاں بولو تے صحیح نا تے جنہاں دیاں 12 ہن او کتھے ہن 4 دیواری وچ تے باہر کدی ہی تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب اللہ تعالیٰ فرماندا ہے ابو لہب برباد ہوئے ابو لہب او دے دو میں ہاتھ ہلاک ہو گئے بربادی اچ گیا نہ انہوں مال نے فائدہ دیتا نہ انہوں دے کسے کرتوت نے فائدہ دیتا ان قریب شولے بھڑکن والی اگ وچ ہوے گئے وامرأتہ اور او دی بڈھی بھی نال ہوئے گی او دی بڈھی بھی تو انہوں پتہ ہے سورت کدوں نازل ہوئی ہے جدوں ابو لہب نے نبی پاک دی ذات نو پونکیا سی یہ تو جان دے ہو نا جدوں حضور نو صفا پہاڑی تے کملی والے نے سارے نو بلایا اوتھے اونے حضور نو بکواس کیتی تے اللہ تعالیٰ نے او دا منہ پنیا سی رب نے فرمایا تو برباد ہے میرا نبی تے آباد کرن آیا ہے تے رب سونے نے نبی پاک دی عزت دا دفاع کیتا گستاخ نو جواب دیتا تے جواب وچ جیڑا تانا ماریا
ਉਹਦਾ ਐਬ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ। ਉਹ ਕੀ ਹੈ? ਵਮਰਾਅਤੁਹੂ ਹਮਾਲਤਲ ਹਤਬ। ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਵੀ ਦੋਜ਼ਖ ਜਾਏਗਾ ਤੇ ਤੇਰੀ ਉਹ ਬੁੱਢੀ ਵੀ ਦੋਜ਼ਖ ਜਾਏਗੀ ਜਿਹੜੀ ਰਾਹਾਂ 'ਚ ਲੱਕੜੀਆਂ ਚੁਗਦੀ ਏ। ਰਾਹਾਂ 'ਚ ਕੀ ਕਰਦੀ ਏ? ਇਹ ਅੱਗ ਬਾਲਣ ਵਾਸਤੇ ਨਾ ਸਹਿਰਾਈ ਇਲਾਕਾ ਸੀ ਤੇ ਉੱਥੇ ਫਿਰ ਲੱਕੜੀਆਂ ਦਾ ਮਸਲਾ ਹੁੰਦਾ ਸੀ ਤੇ ਉਹ ਫਿਰ ਅੱਗ ਬਾਲਣ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰਤ ਵਾਸਤੇ ਉਹ ਲੱਕੜੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰਦੀ ਸੀ। ਅਬੂ ਲਹਬ ਦੀ ਬੁੱਢੀ ਉਹਨੇ ਬੰਡਲ ਕੋਟ ਸਿਰ ਤੇ ਚੁੱਕਿਆ ਹੁੰਦਾ ਸੀ ਤੇ ਨਾਲੇ ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਤਆਲਾ अलैहि वसल्लम ਦੀ ਨਬੂਵਤ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਦੀ ਸੀ, ਨਾਲੇ ਲੱਕੜੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰਦੀ ਸੀ। ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਸ਼ਰਅ ਮੁਹੰਮਦੀ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਜੇ ਤੈਨੂੰ ਕੋਈ ਬੀਬੀ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਆਏਗੀ ਨਾ ਤੇ ਅਬੂ ਲਹਬ ਦੀ ਹੈ। ਹੁਣ ਅਬੂ ਲਹਬ ਦੀ ਅਸਲ ਕੋਈ 4 3 4 5 6 ਹੋਣਗੀਆਂ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਨੇ? 12। ਬੋਲਦੇ ਸਹੀ ਨਾ। ਤੇ ਰਾਜ ਕਿਹਦੀ ਆਈ ਹੈ? ਅਗਰ ਹੁੰਦਾ ਔਰਤਾਂ ਦਾ ਬਾਹਰ ਆਉਣਾ ਕੁਰਾਨ ਦੀ ਨਜ਼ਰ ਵਿੱਚ, ਖੁਦਾ ਦੀ ਨਜ਼ਰ ਵਿੱਚ ਮਾਮੂਲੀ ਕੰਮ ਹੁੰਦਾ, ਹਰ ਇੱਕ ਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਲੋੜ ਵਾਸਤੇ ਆਉਣਾ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਅਗਰ ਇਹ ਕੋਈ ਐਬ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਗੁਸਤਾਖ ਨੂੰ ਇਹਦਾ ਤਾਨਾ ਮਾਰਨਾ, ਗੁਸਤਾਖ ਨੂੰ ਇਹਦਾ ਤਾਨਾ ਮਾਰਨਾ। ਮੇਰੇ ਪਰਵਰदिगार ਨੇ ਗੁਸਤਾਖੇ ਰਸੂਲ ਨੂੰ, ਕਾਫਿਰ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦਿਫਾ ਕਰਦਿਆਂ ਨਾਮੂਸੇ ਰਿਸਾਲਤ ਦੇ ਮੌਜੂ ਵਿੱਚ ਸੂਰਤ ਉਤਾਰੀ ਹੈ ਤੇ ਰੱਬ ਨੇ ਕਾਫਿਰ ਨੂੰ ਤਾਨਾ ਕਿਹੜਾ ਮਾਰਿਆ? ਓਏ ਕਾਫਰਾ, ਓਏ ਉਹ ਬੁੱਢੀ ਤੇਰੀ ਜਿਹੜੀ ਕਿੱਥੇ ਜਾਂਦੀ ਏ। मालूम होया मेरे रब दे नजदीक बड़ा ही भैड़ा काम सी कि औरतां अपनियां नूं चार दीवारी चों बाहर बाजारां में छड़ देना, गलियां में गैर महरमां दे सामने आउण देना। मेरे रब नूं बड़ा ही भैड़ा लगदा है, तां करके बड़े ही पाक रसूल दे मुकाबले विच भौंकण वाले बड़े ही पलीत काफिर नूं, अपने महबूब दे गुस्ताख नूं मेरे रब ने ओ जिथे जहन्नमी आखे, जिथे बर्बाद आखे, जिथे हलाक आखे, उथे नाल ही मेरे परवरदिगार ने ओनू ताना मारे कि ओदी ओ बुड्ढी जेड़ी रामां च आउंदी है। रब ने दसे ओ जिवें नबी नूं भौंकण वाला भैड़ा लांती हुंदा है, ओ जिवें नबी नूं भौंकण वाला बर्बाद हुंदा है, ओवें ही औरतां बाहर कढण वाला भी बर्बाद हुंदा है। वरना दसो यार कुरान है, कुरान मजीद है। अगर कोई गल करे कि शुएब अलैहि सलाम दी बेटियां पानी लैण गईयां सन हजरत मूसा अलैहि सलाम ने, ते ओ उन्हां दी शरीयत सी। साडे ओदों करना फी बयूते कुन्ना नाज़ल, हुण करना फी बयूते कुन्ना आ गया ते सोनिया मेरे रब दा अबू लहब दी बुढ़ी दा रामां नाल रब ने उजर भी जिक्र किया है। और जिन्हां ने आखना ही जरूरत है, अल्लाह ने फरमाया लकड़ियां लैण आउंदी, उजर भी नाल रख के रब ने फरमाया तेरी वो बुढ़ी भी जेड़ी किथे फिरदी है। रब ने ताना मार के दसिया कि अबू लहब दियां बाहर फिरन गियां, मुहम्मदी औरतां बाहर नहीं फिरदियां, चार दीवारी अज बंद रहिंदियां ने। ते जे लोड़ दी गल करो ते बंदे हो अर्रिजाल कव्वामून अलन निसा, मर्दां दे उत्ते हाकिम ते तुहानू बनाया। हाकिम कौन होए? अपनी हैसियत भी याद कर लो ते इन्नी ना याद कर लो घर जा कुट खान ला, ओनू ना जाके दस्सियो कि असीं हाकिम हां। ओनू आखो तू ही लै आउणा ते तू ही पकाना ते तू ही खुशी गमी ते जाना ही, तू ही सरदार है मेरी। ओनू ना दस्सियो, इत्थे बह के चेता करदे रहा करोगे असीं भी हाकिम हां, असीं भी की हां, बाकी फैसले तेरे ही ने। असीं हाकिम हां, मौलवी ने कह छड़िया जिहदी कोई हैसियत नहीं। हाँ जी, अपनी हैसियत याद रखियो, मते सुबह कुछ होर होया होए। अर्रिजालु कव्वामून अलन निसा,
رب فرماندا ہے مرد عورتاں دے زندگی دے بندوبست کرن والے نے حاکم نے قوامون اے دے اندر حاکمیت بھی آندی ہے حاکمیت صرف حکم چلان نو نہیں آندے اپنے ماتحت دی کفالت کرن نو بھی آندے مرد حاکم ہے کیا مطلب اپنی بی بی دیاں زندگی دیاں ضروریات نو پورا کرن والے جیڑا مرد اپنی بی بی دی ضروریات زندگی دیاں پوریاں نہ کر سکدا ہووے او نہ حاکم نہ مرد ہوندا ہے جیڑا عورتاں دیاں ضرورتاں پوریاں کردا ہے جویں میرے پاک نبی سرکار نے کیتیاں نے جویں حضرت مولا علی مشکل کشا نے کیتیاں نے کہ عورت نو چار دیواری چوں باہر آن دی ضرورت ہوئے ہی نہ کنیاں شادیاں 12 تے کسے نو 12 آن دی لوڑ پئی بول دے صحیح اسی اس مرد دے امتی ہاں اندازہ کر میرے نبی نے 12 ویاہ کر کے اصل تینوں میں دسنا سی اے بندیو خدا دیو تہاڈا نبی او مرد ہے جنہیں 12 وسالیاں نے شرم کریو ایک نو چنگی طرح وسالیا جی چنگی طرح دا مطلب ہے چار دیواری اج رکھ کے چنگی طرح دا یہ مطلب نہیں کہ سرخی پاؤڈر لا کے شیمپو شمپو لا کے تے اونوں بازار وچ بھیج چھڑے تے آپ ہی کاروبار تے ٹر جائے انہاں کہ ماسی دے منڈے دا ویاہ ہے تے ویاہ تو ویکھیا تے میں کم کراواں تے تو فوتگی ہو گئی ہے تے فاتحہ تو پڑھیا تے کم میں کراواں پنڈو گڈی چلی ہے بیبییاں دی بہنوں شہیداں دے پیکے او دی ماسی بہت ہو گئی ہے انہاں دی برادری واسطے اعلان ہے گڈی کرائیے جنہ جنہ نے جانا ہے وہ گڈی وچ پیک ہوئیو لے پھر ادھروں آئی ہے نتھاں تے ادھروں آئی ہے پھتاں تے ادھروں آئی ہے پھیڈاں تے ادھروں آئی ہے میداں تے ساریاں آن گڈیاں وچ بیٹھیاں نے تے گڈی انہاں چکی تے جا سٹی اگلے ویڑے اوے خدا دے گھر وچ حج کرن واسطے تے محرم تو بغیر نہیں جا سکدی توجہ نہیں فرمائی جی ایتھے کی تماشا بنیا ہے جا سکدی ہو تے ایتھے بولو تے صحیح نا میں معاف کراں گا جے کسے دی بی بی دا نام نتھاں پھتاں ہوئے تے معاف میں تے ویسے گل کیتی ہاں میں سمجھ گیا پنڈ تھاں ہو سکدا اس طرح لیکن میرا کہن دا مطلب ہے کہ جدوں انج بیبییاں کٹھیاں کر کے جاندیاں نے یہ کتھے لکھیا ہے او کون حاکم ہے مرد حاکم ہے کہ بی بی حاکم ہے انتظام بندے دے ذمے میں کہ بی بی دے ذمے میں اے اپنی حیثیت تے پہچانو پہلا ادھر لاڑے دی اماں جدوں ویاہ کر دیے آندی ہے ٹرک جہیز دا لینا ہے موٹر سائیکل لینا ہے واشنگ مشین سلائی مشین ڈرائر مشین نال میں استری سٹینڈ شو کیس بیڈ صوفہ ڈنر سیٹ ڈائننگ ٹیبل میں سارا کچھ لینا ہے بندہ پوچھے کہ توں جنوں ویاہ لگی انہاں دے اگلیاں دی کڑی نال او دا پہلا ٹیسٹ کرایا او منڈا بھی ہے کہ نہیں بندہ کون ہے جنوں لے کے آن لگی او بندہ ہے یا جدے گھر آن لگی او بندہ ہے منڈے دی ماں نو بندہ پوچھے کہ جڑا تو جمیا سی او منڈا ہی ہے جے وہ آکھے منڈا ہے تے پھر بندہ پوچھے کہ بیڈ ہوندا ہے گھر دی ضرورت مشین ششین فریج او ہوندی ہے گھر دی ضرورت تے جے تیرا منڈا ہے مرد جے تو ہے مرد دی ماں تے پھر کڑی نو مطالبہ نہ کر انہاں شیواں نو مہیا کرنا مرد دی ذمہ داری ہے نبی پاک نے 12 ویاہ فرمائے نے کیڑی بی بی کو جہیز لیا بھائی او بولو تے صحیح نا آپ اپنی خوشی نال کوئی شے دے تے دے ہیں تے ایتھے تے بھائی لسٹ جاندی ہے پوری اچھا رشتہ لین والے جاندے
اچھا تھوڑی کڑی دا ساڈے منڈے وال ویاہ ہے ماشاءاللہ جہیز کنا ہونا ایک ٹرک ہونا کہ دو ٹرک ہونا ایتھے مرد نے پاکستان توجہ ایتھے مرد نے پاکستان جنہاں نے کدی اپنی کمائی دی تھالی وچ روٹی نہیں کھادی کیا مردانگی ہے یار کیا مرد نے جڑے کدی اپنی جیب دے وچوں خرچ کر کے کسی چارپائی تے نہیں ستے جنہاں دی منجی بڈھی دی جنہاں دی تھالی جنہاں دی کولی بڈھی دی تے جنہاں نو جمدیاں امید ہوندی ہے کہ رشتہ اوتھے کرنا ہے جیڑی بی بی آئے تے نال پورا کار سامان نال پر چھڑے بندہ پوچھے یار تو اپنا ٹیسٹ یقین منو انہاں دے ٹیسٹ کراؤ انہاں دے ٹیسٹ کراؤ کہ مرد نے یا زنانے نے کیوں بیبیاں کو مطالبہ کر دینے سامان دا بندے جو اے نے اے اگلے دی تھی بہن لہون جویں نبی دی سنت ہے تے کار دی جو ضرورت ہے اوے تسی محمد عربی دے امتی ہو میرے نبی کار خود لوڑ پوری کر دے سن او جڑی کار دی لوڑ ہے تو مرد ہے تو پوری کر عورت کار سامان لے آون واسطے نہیں آوندی مرد دی عزت دی امانت بن کے آوندی ہے پتہ ہی نہیں عورت کا دے واسطے عورت نمائش واسطے دے مرد زنانے کیونکہ یہ بیچارے محتاج ہے یہ کل سامان ضروریات زندگی نہیں وہ بی بی لے کے آئے گی تو تم مرد کا دے مچھا اگ پہن نال مرد نہیں بن دے زندگی دے بندو بست کرنے والے مرد ہوندے کدی اپنی کمائی دی منجی تے نہیں ستا کدی اپنی کمائی دی کولی وچ نہیں کھادا ہے کدی اپنی کمائی دی مشین نال کپڑے نہیں دھوتے نا مرادا تو مرد ہے شرم نہیں آوندی اور اس زمانے دی لعنت ویکھو کماندا پھر بھی مردی ہے عورت نوں جہیز بنا کے کون دیندا ہے کڑی دا پیو پر احسان کدا بنیا کڑی دا سس جدن کولی نو ہاتھ لائے گی اودن خیر نہیں بندے کولوں میں چمچا ٹوٹ گیا تے دی ایسی دی تیسی ایویں آیا پھر بھی مرد دی کمائی نالے مگر احسان کدا بنیا عورت دا صدقے جاواں اسلام تو لعنت ایسے رواج دے جیڑی خرچہ مرد دا کراوے پر شان عورت دی بناوے صدقے جائیے اسلام تو اسلام آندا ہے مردے تو خرچہ کر کھا تے نہ لے جہیز وڈے وڈے گھر دیاں لوڑاں پوریاں کر جدوں تو ضرورت دا بندوبست کرے گا کہ مرتبہ تیرا اونچا ہوے گا پھر حکم بھی تیرا ہوے گا برتری بھی تیری ہوے گی شان بھی تیرا ہوے گا پھر شان نال ٹور پھر مولا علی جو بازار چاہندے نے تے انہاں دی ٹور ویکھن والی ہوندی یہ تے مرد لگے پھردے نے کمال ہے یار میں تے کمال ہے آندا میں جہیز وچ کار لینی نہ مرادہ لتاں کوئی نہیں ٹر لے جے ایڈا شوق ہے نوابیاں دا تے کمائی کر کے لے بی بی کو لین والا کوئی مرد تھوڑی ہوندا ہے بولو تے صحیح نا کیا ہوندا ہے اے پریشان نہ ہویا جے جنہاں دے بیاہ ہونے نے انہاں نوں میں مرد بنن دا طریقہ سکھان دیاں ہاں جی اپنے بیاہ تو پہلا اپنے بندوبست کرو بیبیاں تو امید رکھن والے ہجڑے ہوندے نے مرداں دے بندوبست اپنے ہوندے نے ذوق نال بول ذرا سونیا ذرا اکھ تے کھولنا دھیان کر کیڑے رائے ٹرے ہیں فرمایا لا تطع الکافرین والمنافقین کافران دے راہ تے نہ ٹریا جے پہلا سپارہ کھول الحمد تو لے کے آخری سپارے دے آخر جا الناس تک نہ تینوں میرے پاک نبی دی کوئی بیوی قرآن دے اندر باہر نظر آئے گی نہ میرے پاک نبی دی کوئی بیٹی قرآن نظر آئے گی باہر پھر دی راواں دے اندر اگر وہ
اتے رامائچ بازارائچ عورتاں بے پرد نظر آئیاں نے ابو لہب دی بیوی ہے میرے رب نے دسیا ہے او لوگو تساں میرے پاک محمد کریم دے طریقے تے چلے آجے محمدی بڑے آجے غیرت نال زندگی بسر کرے آجے عورتاں نو چار دیواری اج بٹھایا جے اور اپنیاں بیبیاں نو ابو لہب وانگو چار دیواری تو باہر بازار تے راہ وچ نہ بھیجیا جے آج کل تے ملہ بھی مگر بٹھائی کھڑا ہوندا ہے منہ ننگا ہے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کوئی مولوی داڑھی والا تقریر کردا ہوندا ہے آندا چہرے کا پردہ فرض نہیں ہے چہرے کا پردہ تو بندہ پوچھے پردہ ہوندا کدا ستن دا پردہ ہوندا اے او دے ستر ہے پردہ دے منہ نہیں کرنا ہے نا توجہ نہیں فرمائی جائے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی جہاں میں آگ لگاتی پھرے گی بو لہبی مولوی اعلان کی کھڑے اپنی بچیوں کو قرآن حفظ کرانے کے لیے بھیجے جامعہ للبنات جامعہ بندہ پوچھے قرآن حفظ کرنا فرض ہے یا چار دیواری بہنا فرض ہے بولو تو صحیح نا ہے تو بندہ پوچھے اے مولوی قرآن دا نام لے کے قرآن دا نام لے کے ابو لہب دے طریقے نو پیا رواج دینے اوہ کوئی بی بی حافظ بندی اگر چار دیواری اپنی رہ کے تے سعادت علی گل ہے اگر نہیں بندی پر اپنی چار دیواری بچا کے بیٹھی ہے پھر بھی سعادت علی گل ہے پر نہ مرادہ چار دیواری جو باہر نکلنا اے تے خباثت تو سوا کچھ نہیں تے قرآن دا نام لے کے باہر کٹی جانا ہے کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی جہاں میں آگ لگاتی پھرے گی بو لہبی شاعر نے انج دے مولوی نو ویکھ کے آکھیا یار کنوں پتہ سی مولوی نا نبی پاک دا لے گا تے طریقے کدے دے گا ابو لہب دے کدے طریقے بولو دے صحیح نا ابو لہب دے طریقے تے نا کملی والے دا او ظالمو شرم کرو جدا نام لیندے ہو نا راہ بھی اودا ہی دسو اے دنیا رس جائے دنیا پیار کرے کوئی فرق نہیں پیندا کیوں فرق او دے نال پیندا ہے جدے صدقے رب نے دنیا نو قائم فرمایا ہے اگر وہ محبوب ناراض ہو گیا نا تے نہ دنیا جوگے رہو گے تے نہ آخرت جوگے رہو گے توجہ نہیں فرمائی تے رب نے کی فرمایا لا تطیع الکافرین وال منافقین کافراں تے منافقاں مگر ٹرنا بولو تے صحیح نا ٹرنا ہے نہیں ٹرنا ہے ایمان جمع کرو عمل صالح جمع کرو اے دے اندر رب نے تیرے میرے واسطے نجات پیدا فرمائی دوستو انہاں لفظاں نال ہی دعا کرنے مولا کائنات جل وعلا صدقہ اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا حضور دے راہ تے قائم فرمائے اتباع سنت عطا فرمائے دین دی تابعداری عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ریکارڈنگ ٹھیک ہے جی ہاں جی اللہ اللہ
فرماندا ہے عشق جنہاں دی ہڈی رچیا تے رہندے چپ چھپاتے وچ نادے او دعا مقبولی تد ہوون باہو باہو دعا مقبولی تد ہوون باہو جد یاراں یار پچھاتے دے بندیا اللہ والا ہو کے اللہ دے راہ دے اوتے ٹرنا اللہ واسطے حضرت سیدنا بن دیکھے پاک نبی سرکار نال عشق کرن والے اویسے کرنی رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے کول جدو حرم بن حیان آئے ملاقات کرن دی خاطر ہے او بھی اللہ دا ولی ہے نبی دا دیوانہ ہے قرآن دا پابند ہے ملن واسطے حضرت حرم بن حیان آئے نے حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ دے کول آن کے سلام کیتا وے حضرت اویس کرنی سرکار نے سلام دا جواب دیتا فرمایا سنا بیلیا کدھر آیا میں او بزرگ فرماندے نے یارا میرا دل اداس ہویا ہے میں دل کیتا میں تواڈی ملاقات کراں تواڈی دید کراں تواڈے نال وقت گزاراں حضرت اویس کرنی فرماندے نے فرمایا لگدا ہے تیرا دل حالے اللہ نال نہیں لگا جے رب نال لگ جاندا پھر ساڈے تو اداس نہیں سی ہونا ہے وہ بھی اللہ والا ہے رب دا بندہ ہے مگر ویسے کرنی فرما رہے نے او خدا دے بندے اس دنیا دے اندر اگر ایمان دے اوتے اساں مر گئے اگے رب سونا جمع فرما دے گا او اپنی ملاقاتاں تے پھر اوتھے بھی ہو جان گیاں اگر تیرا دل رب نال لگا ہوندا مولا دی یاد نال لگا ہوندا پھر تو اوتھے بیٹھ کے رب رب کرنا سی اپنے رب واسطے وقت گزارنا سی میرے واسطے تو نہیں سی ٹر کے آنا حضرت اویس کرنی سرکار نے انہاں نو درجات دی بلندی دا مانا سمجھایا کہ کیویں فیض لینا ہے کیویں رب دے نیڑے ہونا ہے کیویں اپنی نیت نو خالص کرنا وے او پیر باو سرکار نے جو فرمایا ہے کہ خدا دے بندیا رب دا بندہ او ہوندا ہے اسم اعظم نال وضو کردا ہے تے وحدت دے دریا وچ ہمیشہ تیردا رہندا آمنوا وعملوا الصالحات
اے ہوئی نیکی ہے جنوں پیر باو فرماندا ہے ایمان سلامت ہر کوئی منگدا پر عشق سلامت شرماون عشقوں پر دل نو غیرت ہوئی ہو جس منزل تے یارا عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو میرا عشق سلامت رکھی باہوں باہوں عشق سلامتی رکھی باہوں میں ایمان نو دیا دھروئی واسطے جیندے ہیں کہ غیر دا خیال دل وچ لیاندا تے رب نے شان دتی مسلم شریف دی حدیث ہے فرمایا اویس کرنی او بندہ ہے صحابہ فرماندے نے اللہ تعالی تے جو قسم پا دے رب سونا او دی قسم نو پورا فرما چھڑدا یا اللہ تینو قسم ہے فلانا کام کر دے اللہ تعالی ضرور کردا ہے کادے نال جد یاراں یار پیر باو فرماندا ہے دعاواں قبول ہون باہو جد یاراں یار یاری لا کے تے ویکھیے رب نال پھر ویکھ رب سونا اپنے رحمت دے بارے نیارے کنج فرماندا ہے میرے دوستو اللہ تعالی سانو اپنے واسطے زندہ رہن دی اپنی ذات واسطے مرنے دی توفیق عطا فرمائے اپنا بنا کے رکھے اپنا بنا کے مارے دارین دی سعادت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین